تے مووی تہاڈی دو قسماں دی، ایک ایتھے بندی پئی ہے، ایک آئے بندی پئی ہے، تے ایک مدینہ شریف بندی پئی ہے۔ اے ڈی ایس پی فراگی آ جائے تے پاؤں دبائے۔ ہون مووی بھی شروع چھوڑنا نہیں۔ نحمدہ ونصلی وسلم علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ قرآن سن کے تو سن آپ ہی جرات نہ بولنا ہے کہ سبحان اللہ، کیونکہ قرآن سن کے بھی نہ سبحان اللہ کبھی تو مڑتا اللہ ہی ہے نا مطلب ہے۔ میں آیت پڑھی ہے تو سی آنکھو سبحان اللہ، ایک کری پھر بولو بولو پھر بولو۔ اچھا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ درود پاک الصلاة والسلام، اور سارے بولو وعلی آلک وصحبک یا حبیب اللہ۔ بے بسم اللہ اسم اللہ دا اے وی گینا بھارا ہو، نال شفاعت نبی سرور عالم، چھٹفی عالم سارا ہو، حدو بھی حد درود نبی سرور تے، جس دا ایڈ پسارا ہو، میں قربان انہا تو میرا کامل باہو، جنہ ملیا نبی سہارا ہو۔ اللہ پاک دی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام نبی محترم و محتشم ہادی برحق شافی رف جفا حبیب کبریہ احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دے حضور پیش کرنے دے بعد آج نفر کرم ہے، پیر طریقت، رہبر شریعت، سلیم الفطرت، واقع پھر اموف حقیقت، وارثان منبر و محراب الحاج فیض زادہ قمر سلطان دامت برکاتہ القدسیہ آل اولاد افرت فقی سلطان باہو، ان کا صدقہ میں اور آپ آج نبی پاک کی رحمتوں بھرے سمندر سے مالا مال ہو رہے ہیں، اپنی جولیوں کو بھر رہے ہیں۔ نہایتی واجب بولے احترام بزرگوں، پیر بھائیوں، پیتن پاک کے ماننے والوں، صحابہ پاک کے جانشاروں، کالی کمنی والے کے وفاداروں، پیر بہو کی شمع کے دیوانوں اور پروانوں، ہماری مائیں اور بہنوں عفیفہ بیٹیوں، خردگان ولایت، خردگان محبت، وارثان منبر و میرا، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ میں نہ راگ بڑا ہے نہ فکرہ سنا ہے، گال سمجھا بڑھائی ہے بطور برکت کو شیر، وہ بھی قرآن پاک دی دلیل نال، یہ تو سارے مل کے پڑھنا اسی میرے نال، یہ دے وچ غداری نہیں ہونی۔ عید نبوی کا زمانہ گیا، عید نبوی کا زمانہ گیا، عید نبوی کا زمانہ گیا، لب پہ خوشیوں کا خوشیوں کا ترانہ آ گیا، عید نبوی کا زمانہ آ گیا۔ بلکہ میں نو آج بھی کہن دیو، ایکو گھٹ کر بھئی ایکو ممول تے رکھ، ایک جگہ تے رکھ، میں نو آج بھی کہن دیو، لمبی آواز کھول، ایکو بلکل گھٹ رکھ، میں نو آج بھی کہن دیو کہ ویکھو نی ویکھو سیو میرے گھر وچ احمد آ گیا، ویکھو نی
ویکھو فیو میرے گھر وچ احمد آ گیا ویکھو نی ویکھو فیو میرے گھر وچ احمد آ گیا نی مینڈی ککھاں والی کلی سونا رحمت نال سجا گیا مینڈی ککھاں والی کلی سونا رحمت نال سجا گیا نی آوندا ویندا ویکھو میرا اور بھی پیار ودا گیا نی آوندا ویندا ویکھو میرا اور بھی پیار ودا گیا ویکھو نی ویکھو فیو میرے گھر وچ احمد آ گیا نی مینڈی ککھاں والی کلی سونا رحمت نال سجا گیا ہون سنو توجہ دے نال عید نبوی کا زمانہ آ گیا تو لب پہ خوشیوں کا کیوں نہ آیا او دور سی زمیندار اعلیٰ قسم دے خاندانی کنبے قبیلیاں دے لوگ بیٹھے ہو ہوندہ کی سی بکریاں نو جانا پانی پی وینا تے عاشق کا کھڑا بھی میں پہلے پی وینا تے قیوم نے آکھڑا بھی نہیں میں پہلے پی وینا ایس گاٹ تا ہی کوئی ہوندہ سی نا ایس ماڑی دی گل تو کئی خاندان قتل ہو جانے قتل و غارت ہو جانی یہ عرب دا روٹین سی قرآن پاک کہہ رہے کہ اگر وہ محبوب نہ ہوندہ تو اللہ قلیلا منکم بالکل تھوڑے بچ دے پانی پیوین دے مسئلے تو کئی گھر قتل ہو جانے تو جدو محبوب آیا اللہ نے دشمنیاں کھچ لیاں تے اوہی لوگ ایک دوجہ دے بھائی بن گئے پھر لب تے خوشیاں دا ترانہ آیا کہ کوئی نہ آیا پھر سنو او دی آمر تو پہ لوگ کھاندے رب دانے بوتا پوجا دی کر دینے پوجا بوتا دی کر دینے کھاندے رب دانے متھا ستاریاں نو ٹیک دینے کھاندے رب دانے اور چاند یا سورج دی پوجا کر دینے کھاندے رب دانے کئی اگ دی پوجا کر دینے شرک تے گندگی دے کفر دی گندگی دے وچ ڈبے ہوئے نے محبوب آیا روندیاں نو ہسایا اجڑیاں نو وفایا مچھڑیاں نو ملایا اپنے رب نال ملایا پوری مخلوق نو پاک فرمایا ایک اللہ کا راستہ دکھایا ملب خوشیاں دا ترانہ آیا کہ نہ آیا پھر سنو جمن والی مائیں جن کے پاؤں کے نیچے جنت ہے اولاد کی خاطر وہ لوگ اپنی ماں کو مجرہ کرواتے تھے اپنی ماں بزرگ ماں کو منڈی میں خریداری لگواتے تھے اپنی ماں کو اپنے ہتھی بیچ دیتے تھے اپنی عفتہ بگانے ہاتھوں میں دے دیتے تھے اتنی گندگی میں ڈوبے ہوئے تھے کملی والا آیا ماں اور بہن اور بیٹی دے قدر تخیل تقدس نو قائم دائم فرمایا ماں دی شان دفی باپ دی شان دفی بیٹی دی شان دفی بہن دی شان دفی پاک فرمایا پھر لب تے خوشیاں دا ترانہ آیا کہ نہ آیا ہڑ پھڑو اللہ پاک نے قرآن پاک دے اندر آج کی محفل پھر وہ محبوب یادداشتیں یہ زندگی میں اللہ نصیب فرمائی اللہ بار بار نصیب کرے ماہ ربیع الاول تسی سوچو جمعہ دا دن سید الشہور جمعہ دا دن
سید الایام ہے، سارے مہینے دا ادینہ دا فردار ہے، تے رمضان شریف دا مہینہ سید الشہور ہے۔ وہ تسی میرا خیال دوپہر ہی رکھ دے ہو، ایک باری بولو سبحان اللہ، کیونکہ روزہ فیری ٹائم رکھنا ہوں دے نا۔ رمضان شریف دا مہینہ سید الشہور ہے، لیکن یاد رکھو اللہ نے کملی والے نو ناتا رمضان شریف دے مہینے چ پیدا فرمایا کہ کوئی آج موٹی دوڑ والا بے دین خبیث ملا یہ نہ کہہ بیٹھے کہ نبی پاک نو شان رمضان شریف دی وجہ دار ملی ہے۔ جمعہ شریف دا دن سارے دنوں دا فردار ہے۔ اللہ پاک نے اپنے محبوب نو جمعے والے دن بھی نہ پیدا فرمایا کہ کوئی یہ ہو جا مرتد یہ نہ کہہ بیٹھے کہ کملی والے نو شان جڑی ہے وہ جمعے دی وجہ تو ملی ہے۔ محبوب دی پیدائش دا وار بھی علیحدہ، محبوب دا مہینہ بھی علیحدہ، اسلامی مہینے دے وچوں سال دا تریجا مہینہ اور فوار پتہ لگ گیا کہ جمعہ دی فضیلت بھی کملی والے دا صدقہ ہے اور ربیع الاول دا صدقہ ہے، رمضان شریف دی شان بھی ربیع الاول دا صدقہ ہے، تے قرآن کریم دی شان بھی ربیع الاول دا صدقہ ہے، کیونکہ اس مہینے دی اندر اللہ وحدہ لا شریک نے اپنے محبوب نو پیدا فرمایا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، سرکار کی آمد، مرحبا سرکار کی آمد، مرحبا منٹھار کی آمد، مرحبا منٹھار کی آمد، مرحبا مکی کی آمد، مرحبا مدنی کی آمد، مدنی کی آمد، عرشی کی آمد۔ مرحبا۔ سنو اللہ پاک نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ۔ قیوم صاحب ماشاءاللہ موبائل تے بڑے بیان سن دے نے، لیکن آج فقیر دے قول سنن گے نا موڑ لگ پتہ چاہے لَقَدْ مَنَّ اللَّهُ، کیونکہ میں قرآن سنا منا ہے نا، لَقَدْ مَنَّ اللَّهُ، مفتی دے مقابلے ایک مفتی، مولوی دے مقابلے ایک مولوی، چودھری دے مقابلے چودھری، تے رب دے مقابلے چاہی کوئی۔ اللہ نے فرمایا لَقَدْ، تحقیق ہے، بالکل بے شک، پکی ٹھکی گالت جے، میں مومنہ تے احسان کیتا ہے۔ میں ہاتھ جوڑ کے اپنے مرشد کریم دے صدقے عرض کیتی، میں اکھا پاک پروردگار یہ جو سارے مسلمان تے تو یہ کیوں نہیں فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُسْلِمِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، میں سارے مسلمانوں تے احسان کیتا ہے، یا تو یہ کیوں نہیں فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْإِنسَانَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، میں سارے انسانوں تے احسان کیتا ہے۔ نا اللہ فرمایا یہ بنے ہی نہیں، اے بڑے ہی نہیں۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، میں مومنہ تے احسان کیتا ہے خالصتاً، میں سنیہ تے احسان کیتا ہے، میں مومنہ تے احسان کیتا ہے، مومنہ دے وچوں مومنہ دے وچ اپنا رسول پیدا فرمایا جیڑا نارے توانو پاک کر دے وَيُفَقِّهِمْ، نارے توانو پاک کر دے، نارے توانو موجزے بھی کھائیں دے، نارے میریاں حکمت بھریاں آیتاں پڑھ پڑھ کے سنیں دے، او رسول عطا فرمایا۔ ہون اے گل کیتی قرآن شریف ساری کائنات بدل سکتی ہے، اللہ دا کلام بدل سکتا نہیں۔ اس تو ثابت ہویا کہ نبی جیڑی اماں دی گود میں چایا اماں مومن، بولو میرے نبی دی اماں، میرے نبی دی اماں، میرے نبی دا ابا، میرے نبی دا دادا، دادی، نانا، نانی،
تے جیڑا آج محفل سجا کی فکر کرے او بھی تے جیڑا محفل چاہے او بھی جیڑا میلاد دا لنگر کھاوے او بھی تے جیڑا کھواوے او بھی سنو یہی تو مومن ہونے دی دلیل ہے اللہ نے لقد من اللہ علی المسلمین کیوں نہیں فرمایا مسلمان ہونے دے طریقے نے کلمہ پڑھ لے مسلمان ہو گیا حج کیتی مسلمان ارکان ادا ہو گئے زکاة دیتی ارکان ادا ہو گئے نماز پڑھی ارکان ادا ہو گئے روزے رکھے ارکان ادا ہو گئے یہ ہے مسلمان رکنی مسلمانی دی ارکانوں دے ادا کر لے لیکن مسلمان ہویا نہیں ارکان ادا کر کے بھی مسلمان نہیں ہویا مطلب قیوم نے عاشق حسین کو خریدی 2 کلے بھوئے پیسے دے چھتے افتام ہو گیا انتقال نہیں ہویا پیسے وقت گئے لیکن زمین جتن تی انتقال نہیں ہویا یہ نو میل سکتی نہیں یہ وجہ انہیں رکن سارے ادا کر لیں رکنی مسلمان ہو گئے لیکن حقیقی مسلمان ہویا نہیں حقیقی مسلمان کدو ہوئے گا قرآن پاک کہہ رہے ہیں فلا بربکا لا یؤمنون حتی یحکموک حقیقی مسلمان ادو ہوئے گا جدو نبی پاک نو اپنا بااختیار نبی تسلیم کرے گا اور نبی پاک دا پیار اپنے دل وچ برسائے گا درود و سلام اپنے دل وچ برسائے گا پیتن پاک دی محبت صحابہ پاک دی غلامی اولیاء کرام دی پیروی یہ اپنے دل وچ برسائے گا اور ان دے چہرے تو نبی پاک دی شریعت نبی پاک دے پیار دا نور بکھرے گا او مسلمان ہوئے گا حکمی او مسلمان ہوئے گا حقیقی او ہوئے گا مومن موڑ بڑھے گا مومن اونا مومنہ دے متعلق اللہ نے فرمایا بھی ایسا مومنہ تے احسان کیتا ہے مومنہ دے وچ مومنہ دے وچوں اپنا رسول پیدا فرمایا ہے اس تو ثابت ہی ہویا میرے نبی دے ابے دا ایک واقعہ ہوا میرے نبی دے والد محترم نوجوان سنو زمیندار سنو کیونکہ تسی پنڈا دے لوگ گویڑو مشہور ہو نا پرے پچھت کرنا دے سنو توجہ دے نا تے موڑ شانت تول ناپ کرے آج میرے نبی پاک دے والد محترم جوانی دا عالم حسن بہویں ادھر یمن دی شفا دی بادشاہ یمن دے دی بیٹی انہیں کتاباں دے وچ پڑھیا تورات دا مطالعہ کیتا انہیں کیا جڑا آخری نبی ہے سوڑیاں دا سردار ہے نبیاں دا سردار ہے جناب کلی مختار ہے احمد مجتبہ ہے من بعد اسمہ احمد میں قرآن پڑھدا روانا من بعد اسمہ احمد افمانت احمد وما محمد الا رسول دنیا تے محمد بھی ہوئے گا رب دا رسول بھی ہوئے گا وہ آمن والا نبی جڑا ہے میں نو پتہ چل گیا ہے اے ہاشم دی اولاد وچوں میں عبد المطلب دا پوتا ہوئے گا عبداللہ دا بیٹا ہوئے گا ہوئے نہ تے میں یمن میں بادشاہ دی بیٹیاں او عربی شفاد ہے میں جا کے کعبے وچ بجار لاواں صدقہ خیرات دا بجار لاواں جدو بجار لاواں میں سونی بہواں حسن و جمال دی پیکاراں میں نو ویکھنا آوے گا میرے تے فریفتہ ہو جاوے گا میں او دے نکاح وچ جاواں گی محمد کریم دی ماں بنا گی یہ انہیں منصوبہ بڑھایا نہیں جلو تینوں کے پتہ کہ محمد کریم دی ماں کون ہے تو کی جانے بھوئے مجھے انار کلی دیئے شانہ تینوں کے پتہ بھی محمد عربی پاک دی ماں کون ہے او جناب والا یمن دے وچ ٹری ہے ڈھیر ساری دولت لئی نال نوکر چکر اتھے آکے بجار لایا مکے دی عوام غریب لوگ نالے خیرات لیندے نے نالے انہوں ویکھن جاندے نے یاد رکھو دنیا جاندی رہی ٹردی رہی انہیں کسے والا اک چکے نہیں تکیا
میرے نبی دے والد محترم انہوں نوکرہ نے مجبور کیتا نوکرہ نے آکھیا فیمن دی شفا دیدہ بجار ویکھنا ہے آپ نے فرمایا بجار نہیں ویکھنا میں گھوڑے تے سوارا تسی اٹھ تیار کرو بالن مکائے لکڑیاں لے آونیاں انہاں آکھیا حضور فیمن دی شفا دیدہ بجار ویکھنا آپ فرمایا پھر اتھو گفر چلو میں نہیں جانا میں پیچھے رک جاواں گا تسی یمن دی شفا دیدہ بجار ویکھ لو مسلمانوں ٹرپے نے جدو ٹرپے ایک سکا یا درختے میرے نبی دے والد کھڑے ہو گئے اور جناب نوکر اگے دوڑ گئے بجار وال دوڑ گئے جدو سکے درخت تھلے کھڑے ہوئے گرمی دی شدت اللہ نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا کی کریں دا بیٹھے یا اللہ حکم ہوئے فرمایا تینوں پتہ نہیں میرے محبوب دا باپ گرمی دی شدت ایک درخت فوری ہرا کر سبحان اللہ اے میرے نبی دے ہمیں تو پہلے موجفے نے اے فقیرہ لوکاں دے روح دی کھراک ہے نبی پاک دے پیار دیاں گلہ کرنیاں او جناب والا درخت ترا ہو گیا درخت ترو تافہ ہو گیا پھول چھاں کر گیا شفا دی نکرانی نے ویکھیا او دوڑ کے اگے آئی انہیں کیا جڑیاں تیرا نا کیے آپ فرمایا میرا نا عبداللہ ہے باپ عبدالمطلب دادا ہاشم ہے وہ چپ کر کے چلی گئی انہیں آکھیا نہیں میری مالکہ او بندہ گھوڑے دے اتے آیا ہے فکے درخت تھلے کھلوتا ہے وہ جدو فکے درخت تھلے کھلوتا ہے تے درخت ہرا ہو گیا ہے سونا انجے چہرائے تے چہرائے اکھے تے اکھے لابے تے لابے کادے تے کادے اکالے تے اکالے شکالے تے شکالے فیرتے تے فیرتے فورتے تے فورتے بوتے تے بوتے قربان جاویے حسین جوانے انہیں آکھیا نہیں نا پچھ کیا نا انہیں آکھیا میں پچھ کیا آئیاں او دا نا عبداللہ باپ عبدالمطلب دادا ہاشم او جناب والا تڑپ گئی انہیں کیا نہیں جلدی کر میری قیمتی کشاک لیا میں کپڑے پاواں یہ وہی تا ہے جن دی خاطر میں آئیاں انہیں آکھیا وہ تو نہیں آیا انہیں آکھیا وہ نہیں آیا تو میں ٹور جانیاں انہیں پشاک پائی تیار ہو کے پھک بن کے آئیے جدو پھک بن کے آئیے میرے نبی دے باپ دے کے آئی آپ نے اس طرح نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آئی تیجی ادروں آئی میرے نبی پاک دے باپ نے اس طرح اکھا تھلے ادو تکیے ہی نہیں ترائے مرتبہ آئی ترائے مرتبہ نہیں تکیا آج کل دا مسلمانوں خیال کرو آج کل دا کوئی جوان ہوئے ایو جی عورت ہوئے آج کل دا کوئی دنیا دار مولوی ہوئے فضل الرحمن ڈیفال ہوئے یا کوئی دنیا دار ملا ہوئے کیوں نہ منہ والو پانی سبحان اللہ یہ ہے کہ نہیں جی ٹھیک ہے جلدی آنا یہ ہے کہ نہیں جی وہ آ جائے دا تسی توجہ رکھو مسلمانوں خیال کرو او میرے نبی پاک دے باپ نے تکیا ہی نہیں 3 مرتبہ آئی ہے 3 مرتبہ نہیں تکیا آخر کر بول پئی انہیں کیا اللہ دے بندے خیال کر میں جتھو گفر دیاں بڑے نوجوانہ دیاں گردنہ مڑ دیاں تو میرے وال تکیا ہی نہیں آپ نے فرمایا بی بی حیا کر میں تیرے وال تکا کے کعبے وال تکا میں کھانے کعبے دا متولیاں اور فرمایا بہن بی بی میں کھانے کعبے دا کنجی دربار تیرے وال تکا کے کعبے والو تکا حیا کر ایک کم نہیں ہو سکتا میرے نبی پاک دے باپ نے تکے ہی نہیں موڑا جر میرے نبی دے باپ دے مومن عمر تے شک ہے میرے نبی دا ابا مومن میرے نبی دا ابا فیدہ مشتاق یا ایوہ النفس المطمع ان ترجعی الى ربک راضیت مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی مسلمانوں قربان جاویے میرے نبی دے باپ نے تکیا ہی نہیں آج مولویوں فتوے لانے بھول گئے نے مولوی بھی گانیاں عورتہ دے کلا کے گلاں کر دینے تو 1000 مرتبہ خبرات سنیا ہوئے گا فضل الرحمن اور فمیدہ مرزا کا وہ بند کمرے میں اجلاس ہوگا آج مولویوں نبی دی شریعت بھول گئی مولویوں دی اکھاں دی غیرت دور ہو گئی مولویوں فتوے لانے بھول گئے مولویوں دی بہن دا تقدس بھول گیا مسلمانوں خیال کرو میرے نبی دے باپ نے تکیا ہی نہیں آخر وہ بول پئی انہیں کیا جے تو انج نہیں تک دا تے حق وال تک
انہیں کیا حق کی ہے، انہیں کیا میرے نال عقد کر، میرے نال نکاح کر، انہیں کیا میں آج کل دا سکول دا سٹوڈنٹ جوان نہیں کہ بغیر باپ دے کوٹ مارچ کر لما، باپ دی اجازت بغیر کر لما، تے پھر آ کے ابو نو آکھا میں فوئی دھاگا پیا پیا جے تو تسی تروپا ہیں، تسی تروپا لا لو، یہ نہیں ہو سکتا، میں اپنے باپ کو پوچھاں گا پھر تیرے نہ گل کراں گا۔ واپس آئے اپنے ابو نے پوچھا، ابو نے کیا بیٹا پہلا نکاح تیرا آمنہ دے نال ہے جڑی واد دی بیٹی میں منگ کے آیا، پہلا نکاح تیرا آمنہ دے نال ہے، او سیدنا ابراہیم علیہ السلام نے میں نو خواب دے میں چکم فرمایا میں تیری واسطے منگی ہے، پوری دنیا دی عورتاں وچ عبد الوہاب دی بیٹی تو بڑی شان علی بیٹی کوئی نہیں، پوری دنیا دے مردہ میں عبد المطلب دے بیٹے تو بڑا شان علی مرد کوئی نہیں۔ انہاں کہ پہلا نکاح تیرا آمنہ دے نال ہے، آمنہ دے نال دوجہ دن شادی ہو گئی، جب شادی ہو گئی نا او جڑا نبی دا نور عبداللہ پاک دے متھے تے چھلکدا سی، وہ پہلی رات کی سیدہ آمنہ دے بدن مبارک اتر گیا، جدو نور اتر گیا نا سویرے گئے تو پھر یمن دی شہزادی دا بجار اتھے جا کے کھلوتے تے انہیں تکیے ہی نہیں، ایک بار تکیے، جدو انہیں نہیں تکیے تو پھر آپ انہوں پوچھ لیا، آپ فرمایا تو کال والی نا آج کیوں نہیں تک دی، تو تو آکھیا حق وال تک ہون کیوں نہیں تک دی، انہیں کیا جڑا میں تک دیا جو کوئی نہیں نفر آ رہا، جنہوں میں ڈھونڈ دی فانا آج جو کوئی نہیں نفر آ رہا تیرے متھے بچ، تیری شادی تو نہیں ہو گئی، آپ نے فرمایا میری شادی بھی ہو گئی ہے، پہلی رات بھی گزر گئی ہے، اور چیک کے ڈپٹھی اور دی ڈیکر نکل گئی، انہیں کیا ہے میری خرابی، میں تا بجار لایا سی بھی محمد کریم دی ماں بڑھا گی، اللہ پاک نے فرمایا نہیں جلو کسی اور دی وراثت ہے، انہیں کیا عبداللہ اوڑو وقت گزر گیا، جیڑا میں ڈھونڈ دی فاں آج تیرے چہرے تے کوئی نہیں، میں قربان جاؤں مسلمانوں خیال کرو، میرے نبی دے باپ نے تکے ہی نہیں، سرکار اگے گئے وقت گزردا رہیا، نبی کریم علیہ السلام اما آمنہ دے شکم مبارک دے اندر مسلمانوں خیال کرو، او تیری میری بیٹی ہوئے بہو بیٹی ہوئے اللہ او دی گود ہری کرے، کدی بابا مبارک دے وے، کدی چاچا مبارک دے وے، کدی نانا مبارک دے وے، کدی ابا مبارک دے وے، کدی ماما مبارک دے وے، کدی مافی مبارک دے وے، کدی پھپھی مبارک دے وے، کدی ماں مبارک دے وے، کدی برجائی مبارک دے وے، کدی نینان مبارک دے وے، کدی فف مبارک دے وے، کدی ففر مبارک دے وے، اور یاد رکھو میرے نبی دی والدہ مائدہ جدو آپ دا نور آپ دے بدن مبارک اتر گیا، جدو اتر گیا تے جناب ہر مہینے نبی مبارکہ دیں دے نے، میرے نبی دی اماں جان پہلے مہینہ گفریا حضرت آدم علیہ السلام دی فیارت ہوئی، یا آمت اللہ قد حملتک یا سید المرسلین، نہیں آمنہ تینوں مبارک ہوئے تو نبیان دے فردار دی ماں بنن والی ہے، دوجے مہینے جناب والا حضرت نوح علیہ السلام دی فیارت ہوئی، نہیں آمنہ تینوں مبارک ہوئے تو نبیان دے فردار دی ماں بنن والی ہے، ہر مہینے نبی مبارکہ دیں دے نے، ایک دیڑے فیری طور بی بی پاک کی ویکھ دیا نے، شادی تو 4 مہینے بعد بیوہ ہو گئیاں، عبداللہ پاک دیا فرتاج دنیا تو ٹر گیا، مسلمانوں یاد رکھو تو آنو پتہ ہے کہ بیوہ عورت دے ہوتے کی مشکل گفر دی نا، بڑیاں گلہ سنیاں پوندیاں نے نا، بی بی پاک 4 مہینے دے بعد بیوہ ہو گئیاں، جدو شادی تو بعد بیوہ ہو گئیاں، 5واں مہینہ آیا، ایک دن کی ویکھیا 4 مرد نے نورانی چہرے نے، او جناب والا دروازے دے سامنے آ کے رک گئے نے، خواب بھی نہیں خیال بھی نہیں، دن دہاڑے دا ٹائم ہے، جدو دروازے دے سامنے آ کے رک گئے نے، آپ نے فرمایا بابا جی اتھو ٹر جاؤ،
میں بیوہ عورت ہاں، کعبے دے متولی دی عورت ہاں، میں بیوہ عورت ہاں، اتھو چلے جاؤ، اتھے کھلونا تواڈا دستور نہیں۔ انہاں آکھیا بیٹی افی او مرد نہیں، افی تیرے آئیں، افاں تیرے آئیں، افاں تیرے آئیں۔ فرمایا بابا جی کون ہو؟ ایک بولے میں آدم علیہ السلام، دوجے بولے میں نوح علیہ السلام، تریے بولے میں موسیٰ علیہ السلام، ابراہیم علیہ السلام، چوتھے بولے میں اسماعیل علیہ السلام علیہ السلام۔ افی تیرے آئیں، میری بیٹی مبارک دے بنا آئیں، نہ تیرے گا ہار پاوان آئیں، تو نبیاں دے فردار دی ماں بنن والی ہے۔ میں قربان جاواں، مسلمانوں خیال کرو، میرے نبی دی اماں جان ساریاں عورتاں کھوے تو پانی بھرن جاندیاں نے، آج موٹراں لگ گئیاں نے، آج نلکے لگ گئے نے، ساریاں عورتاں کھوے تو پانی بھرن جاندیاں نے۔ میرے نبی دی اماں جی کھوے تو پانی بھرن گئی، قیوم صاحب ڈول تھلے کیتا، ڈول توجہ نہیں تھوڑی، ڈول تھلے کیتا، جدو ڈول تھلے کیتا، ڈول جناب والا کھما کناریاں تائیاں آ گیا، جدو پانی ابل کے کناریاں تائیاں آ گیا، ڈول بھر گیا، بی بی پاک نے گھڑے وچ فٹیا، گھڑا بھی بھر گیا، جدو گھڑا بھی بھر گیا، بی بی پاک نے پوچھیا وے پانیاں کسے ہور دے موقع تے بھی کدی کناریاں وچ آئے، کناریاں تائیاں آئے، پانی دے وچوں آواز آئی، کئی اور بھی محمد کریم دی ماں بنی ہے صلی اللہ علیہ وسلم۔ اور بی بی پاک فرما دیاں میں گھڑا سر دے اتے رکھیا، جدو میں ٹر دیاں گھڑا ہوا دے وچ، گھڑا میرے سر تے کوئی نہیں، گھڑا اتے بی بی پاک فرما دیاں میرا گھڑا چکن والے میں کون ہاں؟ ہاں میرا گھڑا چکن والے تو کون ہے؟ میں بیوہ عورت ہاں، کعبے دے متولی دی عورت ہاں، پاک دامن عورت ہاں، جننے تے چلا جا، بھوتے تے چلا جا، جڑی شیویے چلی جا، میرا گھڑا میرے سر تے رکھ دے۔ اور آواز آئی ماں جی بی بی جی میں جن نہیں ہاں، میں بھوت نہیں ہاں، میں نوریاں دا سردار ہاں، میں نوری مخلوق ہاں، میں جبریل امین ہاں۔ آپ فرمایا جبریلہ میرا گھڑا کیوں چکے ہی؟ کسے اور دے بھی گھڑے کدی چکے نہیں۔ جبریل نے عرض کی تھی کئی اور بھی محمد دی ماں بڑی ہے، کیا اور بھی محمد کریم دی ماں بڑی ہیں صلی اللہ علیہ وسلم۔ بی بی پاک فرما دیاں میں گھر آئی، ایک دیاڑے ایسا بھی ہویا میرے کلو اتنی قیمتی کشبو آندی ہے، سس نے ایک دے قیاس کیتا، انہیں اپنے بندے نو کیا، عبد المطلب نو کیا، عبد المطلب کی جوان عورت ہے، بیوہ ہو گئی ہے، میں بڑیاں بڑیاں کشبواں لیاں نے، تو سا بڑیاں بڑیاں لے آکے دیتیاں نے، آئی تیئے ہو جی کشبو نہیں لپی، اندہ فرا پچھو تفائی، ایک کشبو کی دے کلو منگان دیئے، ایک ہی کر دیئے۔ بی بی پاک نو پچھیا گیا، عبد المطلب نے بڑے پیار نال پچھیا، بی بی پاک دیاں اکھا وچوں اتھرو دیاں نہرہ جاری ہو گئیاں، جدو اتھرو دیاں نہرہ جاری ہو گئیاں، عبد المطلب نے کیا بیٹی میں تینوں روحانا تو نہیں چاہتا۔ آپ فرمایا سردار جی بڑا ظلم کیتا جے، میرے تے بڑی زیادتی کیتی جے، میرے دل تے ٹھیس پچائی جے۔ انہوں نے سر دے اتے ہاتھ رکھ لیا، ہاتھ رکھ کے رون لگ گئے۔ انہوں نے کہا بیٹی گل کی ہے، کیوں افردہ ہو گئی ہیں، کیوں تو اتنا دکھ آئے، کیوں رون لگ گئی ہیں، تو میری بیٹی بھی ہیں، میری بہو بیٹی بھی ہیں۔ آپ نے فرمایا با سردار جی تو بڑی زیادتی کیتی ہے، جدہ شادی تو 4 مہینے دے بعد عبداللہ ورگا سرتاج، عبداللہ ورگا شہر دنیا تو کوچ کر جائے، انہوں کشبوہ مگانیاں کتھو یاد رہ دیا نے، انہوں پرفیوم مگانے کتھو یاد رہ دینے، انہوں سپریمہ فٹلیاں کتھو یاد رہ دیا نے۔ فرمایا مر میری بیٹی میں امیر گھرانے دا آدمی ہاں، میں کھانے کعبے دا متولی ہاں، میں پوری دنیا دے ملکاں دے سیر کیتے نے، یہ او جی کشبو آج تک نہیں ویکھی، مڑے تیرے کلو قیمتی کشبو کی دوان دیئے۔ ابو جی جے سچی گل کران یقین کرنا مشکل ہو جائے گا، ہونتا میرے تیو عالم ہے، میں جتھے لب مبارک تھک دیاں وہ تھومی کشبو ماں دیاں میں۔ ابو جی ہونتا میرے تیو عالم ہے، میں زمین تے قدم رکھ دیاں، دھرتی سجدے کر دیئے، دھرتی میرے واسطے کلیر بن جان دیئے۔ ابو جی بدل میرے اتے ہمیشہ سایہ کر دینے۔ سردار جی جدو میں گھڑا پانی دا سر تے چک رہیاں، میرے سر دے اتے پانی کوئی نہیں ہوندہ، میں چکی پی نہیں ہاں، میرا ہاتھ چکی تے ہوندہ، چکی آپ پہ چل دیئے، چکی فرشتے پی دینے۔ ابو جی جدو میں کم کرنے لگ دیاں، میرے کم ہون تو پہلے ہوندے نے۔ ابو جی جتھے میں لہا مبارک تھک دیاں، اس جگہ تمہیں کشبو ماں دیا نے۔ فرمایا میری بیٹی وجہ کی ہے؟ ابو جی میرا کمال نہیں، جڑا میرے شکم شریف پہ اسے دا کمال ہے۔
او میرے نبی دی میرے نبی کریم سرکار وقت گزردا رہا جدو وقت گزردا رہا اے سال دا 3 مہینہ اسلامی مہینے دے وچوں سال دا 3 مہینہ ماہ ربیع الاول 12 دی رات آئی جدو 12 دی رات آئی نامہ مہینہ آیا 12 دی رات آئی مسلمانوں خیال کرو آج ساڈا کی حال ہوندا ہے آئی تو پہلے الٹراساؤنڈ شروع ہو جاندی ہے دوسرے مہینے الٹراساؤنڈ شروع ہو جاندی ہے شرم رہی کوئی نہیں حیا رہی کوئی نہیں سادگی رہی کوئی نہیں پردہ رہی کوئی نہیں میرے نبی پاک دی اماں جی 12 ربیع الاول دی رات آئی طبیعت مبارک ڈاؤن ہوئی جدو طبیعت مبارک بے تاب ہوئی عبداللہ یاد آئے اکھا وچوں اتھرو آئے اتنا حیا اپنے سسر نو آکھدی بھی نہیں کہ میں نو دائی دی ضرورت ہے لیکن مجبور ہو گئی سردار جی میری طبیعت بڑی خراب ہے آپ نے فرمایا انتظام ہو جائے گا آپ دی پھپھی پاک آپ دی نند سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ اندہ نا صفیہ بی تو بھی مشہور ہے اشفا بی تو بھی مشہور ہے وہ آپ نے کول آ گئیاں جدو کول آ گئیاں انہاں خدمت کرنی شروع کر دیتی اماں جی فرما دیا نو میں نو کوئی تکلیف کوئی نہیں میں کدی کی ویکھ دیا میرے کمرے میں ستارے جھک کے سلام پہ کر دینے کدی چند جھک کے درود و سلام پہ پڑھ دے کدی ستارے جھک کے سلام پہ کر دینے پھر میرا کمرہ نور و نور ہو گیا پھر میں کی ویکھے میں نو اپنے کمرے وچ بیٹھ کے اتنا نور ہے اتنا نور ہے اتنا نور ہے کہ شام ملک دے محل نظر پہ ہوندے انٹرنیٹ بھی کوئی نہیں کمپیوٹر بھی کوئی نہیں اماں جی فرما دیا میں نور دے نال نا اپنے کمرے دے وچ بے کے شام دے ملک دے محل پہ ویکھ دے اتنا نور ہے تو یہ تو فینا کو سبحان اللہ تو جاگ کے بولو پھر بولو پھر بولو نبی دے نام تو قربان ہو جاؤ مولا دا نام لو پھر بولو سنو بی بی پاک فرما دیا اتنا نور کہ میں شام ملک دے محل ویکھ دی پئیاں جدو شام ملک دے محل ویکھ دی پئیاں وقت گزردا رہا بی بی پاک فرما دیا ادھر کی ہوئے اللہ نے فرمایا جبریل جنے جی جنے کی ہو رہے جنے یا اللہ جنت دے وچ 4 عورتاں پئیاں روندیاں فرمایا جنت دا تے رومن دا کیڑا جوڑ ہے جنے یا اللہ او روندیاں پئیاں فرمایا کیوں روندیاں او آندیاں سانو اجازت ہوے اسی آمنہ پاک دیاں جا کے دائیاں بنیے اپنا امام تے پیر ویکھن جاویے نبیاں دا سلطان ویکھن جاویے اللہ نے فرمایا انہوں نے چھٹی دے دے اور انہوں نے اجازت دیتی گئی او جناب ایتھے پہنچیاں نے جنت دے وچوں ایک دا نام سیدہ حاجرہ ہے اسماعیل علیہ السلام دی والدہ مائدہ دوسری جناب والا اماں حوا ہے ساری کائنات دی والدہ مائدہ تیسری حضرت مریم ہے عیسیٰ علیہ السلام دی والدہ مائدہ چوتھی او بی بی آسیہ جڑی فرعون دی بیوی مسلمان ہو کے اپنا سر قلم کرا گئی لیکن اسلام نہیں چھوڑیا وہ مسلمان ہو گئی فرعون دے ہتھوں جان قربان کر گئی میرے نبی پاک نے فرمایا دنیا تے میری پہلی بیگم خدیجہ ہے آخرت تے میری پہلی بیگم آسیہ ہوے گی او جناب والا بی بی آسیہ ہے اما آمنہ فرما دیا یک قدم حسین و جمیل نقاب پوش لمیاں لمیاں قدم والیا میرے کمرے میں 4 عورتاں 2 میرے اگے بہ گئیاں 2 پیچھے بہ گئیاں او خدمت دے فرائض انجام دے رہی نے اما پاک نے اما جی نے پوچھا تسی کون ہو انہاں آکھیا پھلا پھلا اساں 4 عورتاں جنت دے وچوں آئیاں وے اللہ نے فرمایا جبریل پھر یا اللہ جنت دے اندر نبی روندے نے پے فرمایا جنت دے وچ رومن دا کیڑا دستور ہے یا اللہ نبی آکھدے نے اجازت ہوے اسی اپنا امام ویکھن جاویے نبیاں دا سلطان ویکھن جاویے اللہ نے فرمایا میں معراج دی رات ساریاں نو زیارت کرا دیا اے میرے نبی دا میلاد نبیاں پڑھے میں قربان جمالہ نے فرمایا جبریل پھر یا اللہ ہون رات روندی پئیے دن بھی روندا پئے فرمایا رات کیوں روندی پئیے دن کیوں روندا پئے جنے رات روندی ہے کملی والا میرے وچ آوے قیامت تک پھر میرا اچا ہوئے دن روندا پئے حفور میرے وچ آؤن قیامت تک میرا پھر اچا ہوئے زمین روندی پئیے اسمان روندا پئے فرمایا زمین کیوں روندی ہے جڑے زمین روندی ہے محبوب میرے اتے تولا ہوئے آسمان روندا ہے میرے اتے آؤن اللہ نے فرمایا جبریل اے میرے نبی دی اور رحمت ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ قرآن سن کے بولو سبحان اللہ پھر بولو سارے بولو اچھا بولو پھر بولو
میں قرآن پڑھا تو تسی بولا نا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ نے فرمایا جبریل زمین نو بھی مبارک دے دے آسمان نو بھی مبارک دے دے دن نو بھی مبارک دے دے رات نو بھی مبارک دے دے اللہ نے فرمایا جبریل نے عرض کی تھی یا اللہ مڑے اتنے یار بڑے سے اللہ نے فرمایا جبریلہ یار میرا ایک کوئی ہے یار تو میں بڑا ایک کوئی جن دی خاطر میں سب کچھ بڑھایا اللہ نے فرمایا جبریل نے عرض کی تھی یا اللہ مڑکی میں فرمایا تو مبارک دے دے فاریانو میں فاریانو نور و نور کرے فا ملاد فمین تے ہوفی مراج اسمانہ تے ہوفی میرا نبی فمین تے پیدا ہوفی اسمانہ تے مراج کرفی آسمان دے اتے بھی قدم مبارک لگ پھڑ آسمان نو بھی مبارک دے دے زمین نو بھی مبارک دے دے دن نو بھی مبارک دے دے رات نو بھی مبارک دے دے یا اللہ دن نو کی ہوفی رات نو کی ہوفی فرمایا رات جاندی ہوفی دن ناندہ ہوفی میرا محبوب دنیا تے آفی رات بھی نور و نور ہو جائے گی دن بھی نور و نور ہو جائے گا زمین بھی نور و نور ہو جائے گی آسمان بھی نور و نور ہو جائے گا سارے انو مبارک دے دے میرے نبی دی اتنی رحمت ہے میں کسے چیف نو بھی محروم نہیں رکھا گا 12 ربیع الاول دی رات اما جی فرما دیا نے وقت گفردہ رہیا صبح صادق دا وقت ہوئے صبح صادق دیا فاناتو صبح دیا فاناتو تقریباً 15-20 منٹ پہلے صبح صادق دا وقت ہے بی بی پاک فرما دیا رات جان دی ہے دن ناندہ ہے خارج منی نور نہیں تو سانے شڑیا پھر بولو اچھا ٹھیک ہے بیٹھو بس ٹھیک ہے توجہ خارج منی یہ جرت میرا نشتہ بھی توجہ بی بی پاک فرما دیا خارج منی نور پھر بولو سبحان اللہ پھر بولو تھک پہ ہو کہ دلے ٹھنڈ پہ رہی ہے اچھا ماشاءاللہ بی بی پاک نے فرمایا خرج منی نور میرے وچو آیا نور اما جی بھی پہیاں فرما دیا نور قرآن میں کہہ رہے قد جاکم من اللہ نور و کتاب مبین اللہ سائیں فرما دیں میں بھیجئے نور موڑ آمن والی نور پرنیمن والی نور ڈولی بھی یہ نور برات بھی یہ نور آمن والی نور لے آمن والا نور پیدا ہون والا نور شیطان دا فتور آپ فرما دیا خرج منی نور میرے وچو آیا نور جدو نور آیا حضرت صفیہ پاک فرما دیا آپ دی پھپھی پاک فرما دیا میں ویکھیا جدو محبوب دنیا تے آیا سرکار دیا اکھاں وچ فرما پیا پوایا آیا وفل ہویا ہوایا آیا آپ سنتی بیٹھے بٹھائے پیدا ہوئے کیوں میں نے ایک نے پوچھے جی اہل سنت والجماعت کئی نو آکھ دے ہو میں کہا تو اہل سنت بھاج کے جاؤ کی دے جنے او کی دے میں کہا نبی کریم نے داڑھی مبارک رکھی جڑا داڑھی رکھے اسی کہنے اہل سنت نبی تے درود و سلام پڑے اہل سنت نکاح کرے اہل سنت نبی سنتی بیٹھے بٹھائے پیدا ہوئے جڑا بچے نو سنتی بٹھاوے اسی انہوں کہنے بولو اہل سنت کیونکہ اگر حضور نو سنتی بٹھایا جاندہ نا تو یا سنت ہونی فی نائی دی تو یا سنت ہونی فی ڈاکٹر دی تو یا جے سنت سونے نبی دی کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سنتی بیٹھے بٹھائے پیدا ہوئے بی بی پاک فرما دیا حضرت صفیہ فرما دیا فرما پیا پوایا سنتی بیٹھے بٹھائے کجل پیا پوایا چہرہ مبارک صاف زبان پکیفہ ہار چیز کلیر بی بی پاک فرما دیا میں کی ویکھیا ادو کھانا کعبہ بھی سجدے وچ کعبۃ اللہ اما دے گھرول اما امنا دے گھرول منہ کر کے سجدے پہ کر دے جدو کعبۃ اللہ سجدے دے وچ میرے نبی پاک دے دادا جان کعبے دا طواف کر رہے نے جدو کعبے دا طواف کر رہے نے آکھا یا اللہ قیامت آ گئی ہے کعبہ سجدے وچ جھک گئی ہے فرمایا قیامت نہیں آئی تیرے گھر پوتا ہے تیرے گھر لال پیدا ہوئے تیرے گھر پوتا ہے
جنہاں صدقہ دو وقت دی اگ ٹھنڈی ہونا ہے تیریاں دعاواں قبول ہو گئیاں نے آمنہ دا رونا قبول ہو گیا وے آمنہ دیاں اتھرو قبول ہو گئیاں نے آمنہ دی بیوگی دی گھاٹ پوری ہو گئی ہے آمنہ دی گود ٹھنڈی ہو گئی ہے آمنہ دا دل ٹھنڈا ہو گیا وے تیرے گھر پوتا پیدا ہویا جے عبدالمطلب دوڑ کے گئے ویکھیا کی فرشتیاں دیاں قطاراں گھر دے اندر درود و سلام پڑھ دیاں پئیاں نے عوافاں دی پئیے مبارک دیاں عوافاں دیاں نے پئیاں اور جناب والا جناب آمن فرشتوں کی سلامی دینے والی فوج آتی تھی جناب آمنہ سنتی تھی تو یہ آواز آتی تھی فرشتے دیاں قطارہ درود و سلام پڑھ رہی ہیں جدو درود و سلام پڑھ رہی ہیں کھانا کعبہ جھک گیا ہر چیز سجدے وچے جدو کھانا کعبہ جھک گیا بی بی صفیہ پاک فرما دیاں میں ویکھیا نبی او بیٹا جدو پیدا ہویا نبی کریم علیہ السلام سجدے وچ پیدا ہوندے ہی سجدے وچ میں آکھیا میں قربان جاواں عجیب کیفیت ہے لوکاں دے بچے پیدا ہوندے نے وہ حال پائی ہوندے نے اے سونا سجدے وچ آمنہ فرما دیاں نہیں صفیہ چپ کر جا اے تا پہلے ہی موجفیاں دا عجوبیاں دا امین ہے میں پہلے دی پتہ نہیں کتنے موجفے ویکھ چکی ہیں تو ہن سجدہ پچھڑ لگی ہیں سجدہ صفیہ فرما دیاں میں کان لایا بڑا ایویں سجدے وچ یا کوئی پردہ بھی پیا ہے آواز ہاں فرما دیاں میں اپنے لب مبارک نہ کان لایا آواز آ رہی ہے یا رب امتی اللہم حبلی امتی اللہم اغفر لے امتی اللہم اے امتیو دھیان نال سنو اللہم اغفر لے امتی اللہم اغفر لے امتی اللہم اغفر لے امتی یا رب حبلی امتی یا رب حبلی امتی یا رب حبلی امتی یا اللہ میری امت نو بخش دے یا اللہ میری امت نو بخش دے یا اللہ میری امت نو بخش دے یا اللہ میری امت تے رحم کر دے یا اللہ میری امت نو میرے حوالے کر دے یا اللہ میری امت نو میرے سپرد کر دے یا اللہ میری امت نو میرے حوالے کر دے اس دن تو بخشش منگے او دن تو بخشش منگے تے تیرے کولا چند لمحے ہوں دے فکر اچ بیٹھ دا ٹائم کوئی نہیں سبحان اللہ ماشاءاللہ او تیری او دا تو بخشش منگے تے تو ان دی سنت نو روز گندی نائی دے وچ روڑے اللہ اکبر کبیرہ تے مر تو انسان ہے او بلا کیڑی ہے روزانہ افطرا ملا کے گندی نائی چروڑ دیو کوئی نہ کچھ حیا کرو اے میرے نبی دی اور سنتے آپ نے فرمایا جڑا افطرا ماردا ہے وہ میرے دل سے افطرا ماردا کچھ شرم کرو کچھ فچو سنو اللہم اغفر لے امتی یا اللہ میری امت کو بخش دے میری امت کو میرے حوالے کر دے پھپھی پاک فرما دیاں اے محبوب سجدے وچ ورد کر رہے ہیں تے عہدے کی ہویا ایک اور گل بھی سنو بولو سبحان اللہ اور بھی سنو یمن دا شہر ہے تے عامر نامی آدمی ہے تے بہت گدے دے وچ بیٹھا ہے بہت دی پوجا پیا کرتا ہے تے بہت دی پوجا کر دیا باطن دی آنکھ کھول گئی اللہ دی ہدایت دے رب دی رحمت دے دروازے کھول گئے بہت دی پوجا کر دیا کی ویکھیا کہ آسمانہ تو نور اتردا بھی ویکھ دے آسمانہ دے دروازے کھل دے بھی ویکھ دے میرے نبی دے غلاموں توجہ ہے یہ ہو جمیلات تو انہوں کسے نہیں سنینا آسمانہ دے دروازے کھل دے بھی ویکھ دے اتر دے بھی ویکھ دے وہ انج پہ ویکھ دے جی میں تفیہ جرب دی رحمتہ نہ جوئیاں بڑھ رہے اگر سالی سے مہینے بے اولاد سارے پتر چکے ہوں گے اللہ دے حکم نہ سنو اللہ دے حکم نہ ایل ڈی ایف پی نو پچھ لو نبی دی 11ویں دے نبی دے میلاد تے پابندی دتی 11ویں شریف تے پابندی دتی اللہ نے شادی تو 12 سالہ دے بعد کرم کیتا اے میں انشاءاللہ اگلے سال آج میلادی میں پھرچ بین والے سارے اللہ دے حکم نال اولاد چکے ہوں گے بے اولاد سنو میرے نبی پاک دیوال ہاں عرف کر رہے تھا
یا رب حبلی امتی، یا اللہ میری امت نو بخش دے۔ ادھر کی ہوئے عامر آسمانہ دے دروازے کھل دے بھی ویکھ دے، نور اتردا بھی ویکھ دے، نور چڑھدا بھی ویکھ دے۔ تے مڑ بیگم گئی تے کی ویکھ دے کہ او بت بھی سجدے جھک گیا۔ جدو بت جھک گیا او دو گھر دی اندی ہے عامر تو اینو سجدے کرنا ہے تاپ جھکیا کھلوتا تے جے جھک گیا تے پھر اینو پتہ بھی ہے بھئی یہ کیوں جھک گیا ہے اینو پوچھتا فی پتھر دے بت نو پوچھیا اللہ نے فبان دیتی بوتا کہ عامر میں مجبور تو کیوں مجبور ہے انہیں آکھیا جا حق آگیا ہے قل جاء الحق وفحق الباطل ان الباطل کان مفحوقا انہیں آکھیا جا حق آگیا ہے باطل مٹ گیا ہے سارے انو ایک اللہ دے کے سجدے کران والا او دنیا تے آگیا ہے ممی سجدے وچا پتھر دے بوتوی محبوب دا میلاد پڑے تو جی تُفی انسان ہو کے نہ پڑھو تو پھر بولو سبحان اللہ سارے بولو پھر بولو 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 سنو انہیں اکھا میں مجبور ماں انہیں اکھا حقیقی سجدے کرامن والا آگیا بیگم اکھ دی عامر مڑے انہوں سارا پتہ انہوں پوچھ میں کتھو آیا تو کتھو آیا اینو مڑ پوچھ پتھر دا بہت بولیا انہیں اکھیا عامر مکہ پاک دے وچ آئے عبداللہ دے گھر آئے عبدالمطلب دا پوتا بن کے آئے اسمانہ تو احمد بن کے آئے دنیا تے محمد صلی اللہ علیہ وسلم دنیا تے محمد بن کے آئے اے میرے نبی دا میلاد پتھر دا بہت پہ پڑ دے جدو ساری گال دفی عامر نے اتھے ہی بے کے منت مان لئی انہیں کیا مکے آن والے میری بیٹی یہ اکھا تو مفور زبان تو مفور ہتھا تو مفور پیرا تو مفور دماغ تو محروم کنا تو محروم اکھا تو محروم دنیا دے اتے گناہ گوب فسا بھگت رہی ہے میرے گھر جان تو پہلے میری بیٹی ٹھیک ہو جاوے تیرو مکے ملنا مانگا اجی میں اڑتو فی آئے محبوب دے ملاتے عامر دے منت من لئی جدو منت من لئی بہت گدہ چھوڑ دیتا دو میں میاں بی بی گھر وال ٹور پہ دل وچ خیال آیا میں پہلے پہنچنا یا محبوب دی نگاہ پہلے پہنچ دی ہے جدو عامر پہنچیا دروازے تے دفتک دیتی دروازے تے دفتک دیتی اندرو آواز آئی کون انہیں ایران رہ گیا میرے گھر کون ہے انہیں اکھیا کہ دروازہ کھولیا جدو اسے بیٹی آ کے دروازہ کھولیا عامر حیران رہ گیا وہ اکھا بھی سلامت نے ہاتھ بھی سلامت نے پاؤں بھی سلامت نے اور دماغ بھی سلامت ہے زبان بھی سلامت ہے سارے اوصاف سلامت نے عامر نے بیٹی دا متھا چومیا فرمایا میری بیٹی کہ میں ٹھیک ہو گئی ہیں عرض کیتی ابو جی جیڑا نور تو سنبوت گدے دے وچ آسمانہ تو اتردا ویکھے ہے آسمانہ دے دروازے کھل دے ویکھے نے نور چڑھ دے بھی ویکھے نے وہ نور میں انہی کلمہ پڑھا کے گیا ہے نارے ٹھیک کر کے گیا ہے سنو توجہ ٹھیک ہو توجہ وہ نور میں ٹھیک کر کے گئے آپ نے فرمایا میری عامر نے کیا میری بیٹی مبارک ہوئے تیجے او نور آج اسے دے فیرے فایا تسی بیٹھے ہو تو آنو کمی کی مروے میں بھی بیٹھا میرے ہاں کمی کی مروے میں پھرے گل کیوں نہ کرا کہ ویکھو نی ویکھو میرے گھر وچ آمد آ گیا ویکھو نی ویکھو صحیح ہو میرے گھر وچ آمد آ گیا کھاں والی کلی سونا رحمت نال وسا گیا میری قدر ویندہ ویکھو میرا ہور بھی پیار ودا گیا ویندہ ویکھو میرا ہور بھی پیار ودا گیا ویکھو نی ویکھو صحیح ہو
میرے گھر وچ آمد آ گیا ککھاں والی کلی سونا رحمت نال وسا گیا ویکھو نی ویکھو سیو میرے گھر وچ آمد آ گیا اللہ اکبر اللہ اکبر کبیرہ فڑو دلے ٹھنڈ پئی ہے آج تھے ہی رہے پو فڑو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم مسلمانہ خیال کر او جناب والا عامر نے آکھیا عامر دی جدو بیٹی تندرست ہوئی عامر نے گھر دی نو کیا اللہ حافظ میں ہون جا رہا ماں میں انہوں مکے ملن جا رہا ماں عامر یمن تو ٹر پیا جدو یمن تو ٹر پیا چل دیاں جتنے عرفے وچ پہنچیا جی میں بھی پہنچیا مکہ پاک پہنچیا جدو مکہ پاک پہنچیا لوکاں نے ویکھیا اجنبی آدمی ہے لباس بھی ہو رہے انہیں پوچھیا انہیں کیا بابو سلام کیڑا وے بابو سلام تے آیا دروازے تے آیا عبدالمطلب دا گھر کیڑا جے عبدالمطلب دے گھر آیا عبدالمطلب ملے فرمایا مہمانہ خیری آئے ہیں عامر خیری آئے ہیں عرض کیتی تیرے گھر پوتا پیدا ہوئے تو محمد نہ رکھے انہیں کیا بالکل ہوئے میں محمد نہ رکھے حقیقہ بھی کیتا ہے قریشیاں دی دعوت بھی کیتی ہے میں محمد نام ہی رکھے قریشیاں نو تکلیف بھی ہوئی ہے انہاں کیا عفا رکھ لے منات رکھ لے جلات رکھ لے نعوذ باللہ فلاں رکھ لے لیکن میں محمد نہ رکھے میرا بیٹا ہے بھی محمد نام ہی محمد ہے صلی اللہ علیہ وسلم انہیں کیا میں اوفے نو ملن آیا میں نو اپنا پوتا ملا عبدالمطلب نے فرمایا مہمان گل سن ساڑے گھر دے پرانی ریت ہے افور تواڈی کیڑی ریت ہے آپ فرمایا جڑا مہمان آوے اسی کھان پین تو بھی غیر جان نہیں دین دے اسی لنگر کھوان تو بھی غیر جان نہیں دین دے کھانا دین تو بھی غیر جان نہیں دین دے کھان پین تو بھی غیر جان نہیں دین دے کیونکہ خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں کیسے فیاض رفع محمد کے گھرانے والے نوجوانوں توجہ نال سنو آپ فرمایا پاڑا من تو آن والے ہو توجہ نال سنو تادرے منڈی تو آن والے ہو توجہ نال سنو گرد و نواز تو آن والے ہو توجہ نال سنو ہماری مائیں بہنیں بیٹی بپردہ سنن والی ہو توجہ نال سنو ایک گھڑی سال بعد قسمت نہ لائے گی مسلمانوں خیال کرو آپ فرما دینے جدو عامر نے کیا نہیں بابا جی کھان پین دی لوڑ کوئی نہیں مہربانی کر پہلے پوتا بھی کھا کھان پین بعد میں چوے گا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو میرے دادے نے نبی کریم دے دادے نے دادا پاک نے انج کر کے ہتھاں تے اٹھایا سینے عطر نہ لایا چہرہ چومیا سینے وچ ٹھنڈ پائی وقت باہر لے کے آیا جدو باہر لے کے آیا عامر نے ویکھیا جدو عامر نے ویکھیا تے چہرے تے اکھاں لگ گئیاں تے سلطان العارفین دی روح پاک تڑپ فرمایا علی پھیتن میرا اکھنیا ہوئے تے میں مدنی ویکھ نہ رجا ہوں علی پھیتن میرا اکھنیا ہوئے میں مرشد ویکھ نہ رجا ہوں لولو دے مڑ لکھ لکھ اکھنیا ایک کھولا تے ایک گجا ہوں اتنا جٹھیا بھی فبر نہ آوے اور کدے وال بھجا ہوں ایک دیدار مدنی دا یا حضرت ماہود لگ کرنا حجا ہوں ایک کیمرہ خیال نہ ریکارڈ کرے سنو میں قربان جاواں او جناب والا عامر نے جدو ویکھیا چہرے مبارک تے اکھاں لگ گئیاں دل دے اندر عشق و مستی اگے تعریفی جدو چہرے مبارک تے اکھاں لگ گئیاں عامر نے آکھیا بابا عبدالمطلب نو کہن لگے بابا جی جے اجازت ہوئے اے سونے اپنی عمر دے لحاظ نال میرے نال بولنا تا نہیں پر میرا دل مجبور ہے میں تیرے پوترے دے قدم چوم لواں عبدالمطلب خاموش ہو گئے عبدالمطلب حیران ہو گئے عامر نے سجا ہاتھ سجے قدم مبارک تے رکھیا کھبا ہاتھ آپ دے کھبے قدم مبارک تے رکھیا جے تو چاہمیں وحدت رب دی مال مرشد دیاں تلیاں ہوں ان تلیاں چو ایک لالا دی فیتے کھیڑ میں فیڑفا بکھلیاں ہوں میں قربان جاواں عامر نے سجا ہاتھ میرے نبی کریم دے سجے قدم مبارک تے رکھیا کھبا ہاتھ کھبے پاؤں مبارک تے رکھیا اتے اپنا متھا رکھیا بوسا دیتا روح دنیا تو کوچ کر گئی
یہ ہو جائے میرے نبی دی عاشق بھی ہو گفرین تسی بھی عاشق ہو جڑے دا مٹ بے نہیں سکتے مسلمانہ خیال کرو ذرا پیار نال سنو پھر اتے متھا رکھیا روح مبارک دنیا تو کوچ کر گئی آخر کار کی ہویا میرے نبی کریم علیہ السلام دا بچپن مبارک لڑچپن مبارک آپ پیدا ہوئے نہیں جدو پیدا ہوئے نہیں کھارا جمینی نور ادھر کی ہویا سویر ہو گئی ہے اے لوگ کھا دے نہیں توجہ اٹھا دے انہوں اندر بیج اے ماما دا کام ہوندہ ہے اندر بیج انہوں توجہ نال سنو ایک ہی کریے آج کہا فینا فرج جدی پشتی ران مریدہ ہاں جی اور کفور کوئی نہیں اور کوئی آیا پتر نے کیا نا بوجی باہر نکلو پیر آیا کھلوتا ہے انہیں کیا میں تکفہ دا مرید کوئی نہیں انہیں کیا بوجی تو فیتے اپنی بیگم دا مرید باہر ماما آیا کھلوتا ہے اے بچے یہ اس عمر دے وچ اللہ بچیاں دی زندگی کرے اللہ سب نو بچے نصیب کرے اے بچے مائیاں ماما فبار نے ہوندے نو کچھ سوچ وے کیتی کرو کم از کم سنو توجہ نال سنو ہویا کی سرکار مدینہ سرور قلب فینا آپ مکے وچ پیدا ہوئے جدو صبح ہو گئی ہے جناب لوگ کھا دینے کہ بیبیاں آئیاں دائیاں آئیاں تے وہ چھوڑ کے غلط بات ہے انہاں دائیاں نو میرے محبوب نے قبول ہی نہیں کیتا انہوں نے تو میرے کملی والے نے قبول نہیں کیتا اما حلیمہ سعدیہ سلام اللہ علیہ سارے تو لیٹ پہنچیا جدو لیٹ پہنچیا نا کعبے دا طواف کر دی پئیے غربت تو مجبور ہو کے رون دی پئیے عبدالمطلب نے ویکھیا سیان گئے سیان کے فرمایا حلیمہ جنے حضور حلیمہ تو فرمایا رون دی کیوں پئیے جنے حضور بچہ کوئی نہیں پئیے فرمایا حلیمہ مکے دے وچ چکائی شائع نہیں گئی ساری کائنات دا فرمایا مکے وچ پہ آئی میرے گھر پوتا ہی دلان دیتی چالا تیرا حق نہیں رکھا گے اے نہ سمجھی کہ دور یتیم ہے اما حلیمہ آئیاں سرکار نو ویکھیا بی بی آمنہ پاک نو پوچھیا آمنہ پاک نے کیا بچہ تا ہے پر توجہ نال سنو پھر پوچھیا بچہ تا ہے پر جدو تریجی باری فرمایا نا بچہ تا ہے پر بی بی پاک عرف کر دیا نو اما آمنہ ایک ہی گالے بچہ تا ہے پر اوہو اس نے پھر اکھا وچو اتھرو آئے حضرت عبداللہ یاد آئے جدو پھر اکھا وچو اتھرو آئے فرمایا بچہ تو ہے پر میرا بیٹا دور یتیم ہے لیکن میں تیرا حق نہیں رکھاں گی اما حلیمہ نے کیا کوئی ویکھڑ دا مل انہیں کیا ویکھڑ دا مل تا کوئی نہیں جدو اما حلیمہ نے ویکھیا تو سارے ہی تھکڑے لے گئے مڑو جی میں اگے نات کھاں پڑھ رہا نا پادی آمنہ تلال بیٹی جولی حلیمہ یہ خیر منگ دی حلیمہ دے گود بچھائی جدو گود بچھائی آپ دا شفادے نو چکیا جدو محمد عربی پاک نو چکیا مختصر آمنہ کو نو اجازت رہی گھر تو باہر نکلی جدو گھر تو باہر نکلی آج بھی ہے یہی دا دور آگیا کہ عورتہ گڑی چلان دی انتے مرد پیچھے بیٹھ دے او دور نہیں فی او دو مرد سواری فماردہ فی تے مائنیاں پیچھے بیٹھ دیا فرد اچھا اما حلیمہ بیٹھی پیچھے ڈاچی تے سرکار آپ دی گودے چھڑو ہمارے مال نو بھی پہچان ہو گئی تے سرکار آپ دی گود وچ حلیمہ دا کھامد بیٹھا آگے ڈاچی نو حرکت کر دائے چابک مار دائے ہلدی ضرورے اٹھنی کوئی نہیں اٹھنی کیوں نہیں ڈاچی نو نہیں پتہ چل گیا کہ خدا دا رسول ہے اور پچھے بیٹھے بے ادبی پہ ہوندی ہے اما اپنا حلیمہ دے کھامد نے عقل تو کم لیا انہیں آکھیا بھی حلیمہ ڈاچی تاکہ تمہیں گول گئی ہے کہ ٹردی نہیں اٹھنی نہیں انہیں پھر عقل تو کم لیا انہیں سرکار نو چکیا اپنی گود دے وچ تے بٹھایا اگے تے ڈاچی دی مہار جڑی آئی نا او رکھی ننے جی ہاتھ مبارک تے جدو ہاتھ مبارک تے رکھی اوہ ڈاچی آئی جڑی ٹرن جوگی کائی نائی وہ تو اٹھی ہے نہیں تو نہیں سمجھیا
ਡਾਚੀ ਉੱਠੀ ਹੈ, ਮੈਂ ਦੀਵਾਰਾਂ ਨਾਲ ਮੁਖਾਤਬ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮੁਖਾਤਬ ਹਾਂ। ਡਾਚੀ ਉੱਠੀ ਹੈ, ਜਦੋਂ ਡਾਚੀ ਉੱਠੀ ਹੈ ਮੁੜ ਚੱਲੀ ਹੈ, ਜਦੋਂ ਚੱਲੀ ਹੈ ਨਾ ਮੁੜ ਜੜੀਆਂ ਮੁੱਤਾ ਪਹਿਲੇ ਡਾਚੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਗੁਜ਼ਰ ਗਈਆਂ ਸਨ। ਰੇਗਿਸਤਾਨ ਦਾ ਇਲਾਕਾ ਹੈ, ਮੁੜ ਸਾਰੀਆਂ ਨੂੰ ਕੱਟਦੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਇਤਨੀ ਰਫਤਾਰ ਹੈ ਜਦੋਂ ਕੱਟਦੀ ਜਾਂਦੀ ਹੈ। ਉੱਤੇ ਬੱਦਲ ਸਾਇਆ ਕੀਤਾ ਹੈ, ਮੁਬਾਰਕ ਮੁਬਾਰਕ ਦੀਆਂ ਵਫਾ ਪਈਆਂ ਦੀਆਂ ਨੇ, ਦਰੂਦ ਸਲਾਮ ਦੀਆਂ ਵਫਾ ਪਈਆਂ ਦੀਆਂ ਨੇ। ਉਹ ਡਾਚੀ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਕੱਟਦੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਜਦੋਂ ਕੱਟਦੀ ਜਾਂਦੀ ਹੈ ਉਹ ਬੀਬੀਆਂ ਵੇਖਦੀਆਂ ਨੇ, ਯਾ ਹਲੀਮਾ ਕਿਫ, ਯਾ ਹਲੀਮਾ ਕਿਫ, ਯਾ ਹਲੀਮਾ ਕਿਫ, ਅਰੇ ਹਲੀਮਾ ਰੁਕ ਜਾ, ਅਰੇ ਹਲੀਮਾ ਰੁਕ जा, अरे हलीमा रुक जा, अरे हलीमा रुक जा। नहीं हलीमा इतनी कीमती सवारी कितों रही है, नहीं तू साथों पीछे निकली है, सानू क्रॉस कर दी जा रही है। बीबी पाक ने फरमाया सवारी ओ ये सवार बदल दिया, सवार बदल दिया। तो फिर मैं क्यों ना आखा, हाँ जाग बाग पैनी सब तू पीछे आन वाली है, जाग बाग पैनी तुहाडे जागे ने अल्लाह दे हुक्म नाल तुहाडे भी जाग पैन, लेकिन मुंह खोलो। जाग बाग पैनी सब तू पीछे आन वाली है, जाग रब दियां रहमतां नूं लुटिया, तोते रब दियां रहमतां नूं लुटिया, दाइयां सारियां दा मां तोड़ सुटिया, नबी नूं सीने जान वाली है, जाग जाग पैनी सब तू पीछे आन वाली है, जाग बाग पैनी सब तू पीछे आन वाली। हुण आ गया मौसम बहार, किसे दे तू फैलूए नू मिली रफ्तार, किस दे तू फैलूए नू मिली रफ्तार। रंग लग गए नी नबी नू खिडाण वाली है, रंग लग गए नी नबी नू खिडाण वाली है, जाग भाग पैनी सब तू पीछे आन वाली है। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर कबीरा। अल्लाह दे हुक्म नाल सुल्तान बाऊ दे आस्थाने ते बैठ के सुनन वाले हो, मेरे नबी दा मिलाद सुनन वाले हो, दूर नजदीक तू आण वाले हो, कमली वाले दा फिक्र सुनन वाले हो। आई ते अल्लाह पाक भी मौजूद है, असा ते तुसा भी मौजूद है, तुहाडे भी भाग जाग पे ने इंशाअल्लाह ताला। अल्लाह पाक दुनिया आखिरत दी कमी नहीं देवेगा, तुहाडे भी भाग जाग पे ने ना। जरा तवज्जो दे नाल सुनो, सरकारे मदीना सरूरे कल्ब फीना, ओ अम्मा हलीमा दी डाची सारियां नूं कटदी जांदी है। नी सवारी कित्थों लई आई, उन्हां आख्या सवारी ओ ये सवार बदल गया है, सवार बदल गया। मुसलमानों तवज्जो, चल दिया हलीमा तैफ विच पहुंच गई। जदों तैफ विच पहुंच गई, अपनी घर मुबारक दे विच पहुंची, ओ कखां दी कुली है, कमजोर कुली है, कुली दे विच पहुंच गई। जदों वेखिया तैफ दे सरदार वड्डे वड्डे चौधरी जेड़े हलीमा नूं वेखना नहीं फण अच्छा समझदे, गुरबत दी वजह तू हलीमा दे बंदे नाल सलाम लेना नहीं फण गवारा करदे, कदी खाना देना नहीं फण गवारा करदे, उधर गुफरना नहीं फण गवारा करदे। ओ हलीमा दी कुली दे अगे इंज हाथ बन के खड़े ने ते मुस्तफा जाने हम्मद पेला कौन सलाम शमाए बज़ में हिदायत पे लाखों सलाम पढ़ते ने पे। जदों दरूदो सलाम पढ़ते ने पे हलीमा हैरान रह गई। उन्हें आख्या हाय हाय हाय, आ बंदे जेड़े मेरे बंदे नूं वेखना नहीं फण चाहते, अज हाथ बन के झुकी खलोते ने, हाथ बद्दी खलोते ने। हलीमा दे बंदे ने पूछया खैरी आए हो, किवें आए हो? उन्हें आख्या चुप कर जा, ये तेरा कोई कमाल नहीं, जेड़ा तुहाडी गोद विच उफे दा कमाल है। उफे ने बुलाया ते असीं आए हां। दरूदो सलाम पढ़ते ने पे। हलीमा दे कोल खाण वास्ते भी कुछ नहीं, खिलाण वास्ते भी कुछ नहीं। तबीयत केडी खुश है, एक बुढ़ी दी बकरी है। सरकार दे हक सर दे उत्ते अकीदा पक्का होना चाहिए। अकीदा सरकार दे फिर ते ना अम्मा हलीमा ने इंज करके हाथ मुबारक हाथ फेरिया, हाथ सर मुबारक ते फेरिया। जदों हाथ फेरिया वो हाथ फिर बकरी दी कंड ते फेरिया। जदों कंड ते फेरिया अल्लाह ने उस बकरी नूं इतना नूर दिता कि जेड़ा भांडा अम्मा हलीमा थले रख दी है वो दुध नाल भरपूर है। ओ दुध सारियां दे विच वंडिया। जदों वंडिया खुशी दे विच पिवाया। रात हो गई। जदों रात हो गई ना गैस ना जनरेटर
نہ گیس نہ جنریٹر نہ جنابے والا کوئی ہور سسٹم تے لوگ کی ویکھدے نے کہ حلیمہ دی کلی وچوں نور تائی نور پیا نکلدا ہے جدو نور پیا نکلدا ہے نور دی لائٹ نور عام جدو نور پہ نکلدا ہے وہ لوگ سویرے پھرا کے ہاتھ بن کے کھڑے ہو گئے انہاں آکھیا نہیں حلیمہ تیری کلی کو گفر دیا ڈارا ہوندا سی راتی ڈیوا کتھوں آندئی چراغ کتھوں بائی اتنا نور جڑا پورے بستی وچ دھمیا ہے اما حلیمہ فرما دیا میں ڈیوا کوئی نہیں بایا میں تو ڈیوا کوئی نہیں بایا ڈیوا ڈیوی آئے دے میں ڈیوا کوئی نہیں بایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے انہیں نور تیرا سب گرانہ نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا اما حلیمہ فرما دیا نور نور آئے دے وقت گفردہ رہیا جدو وقت گفردہ رہیا نبی پاک علیہ السلام دے بچپن دے حفارہ موج پہ وقت گفردہ رہیا ایک دن ایسا بھی آیا مسلمانوں او دن بھی آیا سرکار دی طبیعت مبارک قلیل ہو گئی اما حلیمہ دیاں بکریاں نال جاندے نے بکریاں چھڑن وقت جاندے نے بی بی پاک نے فرمایا سونا آج میں تینوں نہیں جان دینا دوجے دن بھی نہ جان دیتا تریے دن بھی نہ جان دیتا جدو تریے دن بھی نہ جان دیتا کتاباں اٹھاؤ بخاری شریف موجود مشکات شریف موجود منارۃ النبوہ موجود آقا سیف الکبریٰ شریف موجود تمام کتاباں موجود جدو تریے دن بھی نہ جان دیتا جیڑی وڈی بکری سی نا جیڑی دا دودھ پیندے فرط وجو او شیراں پکڑ لئی جانورہ پکڑ لئی بچے روندے روندے آئے چھوڑو بچے روندے روندے آئے جدو روندے روندے آئے نا تے اما حلیمہ نے پوچھا بھی کیوں روندے ہو اما جیڑی بکری دا دودھ پی کے گفران کر دے آئے نا او جانورہ پکڑ لئیے نبی کریم نے فرمایا کیوں ہے وہ جانورہ پکڑ لئیے فرمایا حلیمہ میں اما جان دے تیری بکری لے کے آسا سونا جانورہ پکڑ لئیے فرمایا میں جان دے میں جان دے وہ چلے جدو جنگل پہنچے فرمایا آؤ تو نبی بلا رہا میں سارے جانور دوڑے دوڑے آئے قدمہ پاکت سر رکھ کے کھڑے ہوں دے گئے آپ فرمایا میری ماں دی بکری کیوں پکڑی جے بڑھے دے شیر نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسا تو انہوں ڈرونی شکل بھی نہیں بھی کھائی اسی تو انہوں چارہ بھی چرائی کھلوتے ہیں گاہ بھی کھوائی کھلوتے ہیں فرمایا پکڑی کیوں جے محبوبہ تسی آدھے سو اسی پہاڑا دے والے جاڑیاں دے والے لوک لوک کے تواڈی فیارت کر دے سا تے ترائے دن ہو گئے تسی آئے نہیں اسا منصوبہ کیتا ہے کہ کملی والا بڑا لاج پالے حلیمہ دی بکری پکڑ لئیے پھر تو آوے گا نا اسا بکری پکڑ لئیے کہ بلا اسی تچارہ بھی دیتی کھلوتے ہیں اسا تڑرونی شکل بھی نہیں بھی کھائی او میرے نبی دے 55 دے موجزے نے مسلمانوں ایت جتنا لمبا کر لوئیے دل ٹھردہ جاندہ ہے لیکن میری گفتگو دے آخری انفاف میں وہ اے نے کہ گھر گھر نبی دا میلاد سجاؤ اپنی تفیق دے مطابق مسجد مسجد سجاؤ بغیر پیسے تو میلاد پڑھنے وقت فقیر آ پھرے ہاں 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 ایک اور دوسری بات ہے کہ کل دا دن عید دا دن اے او عید ہے جندہ صدقہ ساریاں عیدہ ملیاں اس عید دا طریقہ کیے روفیاں دی عید ہوئے کھانا بناؤ عید پڑھو قربانی دا طریقہ ہے کہ عید پڑھو قربانی کرو اس عید دا طریقہ ہے اپنے دل بھی سجاؤ اپنے چہرے نبی دی شریعت نال سجاؤ اپنے گھرانوں لیٹنگ تے چراغاں نال سجاؤ
عید میلاد النبی میں تم کرو کھا روشنی، میلاد النبی، عید میلاد النبی میں تم کرو کھا روشنی، وہ تمہاری گور کی راہ جگمگاتے جائیں گے، وہ تمہاری قبرہ روشن کرنگے، وہ لائٹنگ بھی لگاؤ، اور کل دا دن کی کرو، جلوس نکالو، ریلیاں نکالو، لنگر عام تقسیم کرو، صبح دی نماز کفا نہ ہون دیو، باوفو سارا دن درود شریف پڑھو، سارا دن باوفو گزارو، جی میں آج آئی تھے رامتا دے سمندر دے وچ مالا مال ہو رہے ہو، تو انو بلامن دا یہ مقصد ہے کہ کل دا دن کدی بھی فایا نہ ہوئے، کل دا دن جلوس پاک جتھے ہوئے اتھے جا کے شرکت کرو، کیونکہ نبی کریم علیہ السلام آئے، رحمان اپنی شیان شان تھر گیا اور شیطان پھڑ گیا۔ مومنہ نو تے سارا سال انتظار ہوندہ ہے، نبی تے جلوس دی خوشی ہوندی ہے، تے کئیاں نو تاپ چڑھ جاندہ ہے، وہ چڑھیا روے نا، تو فی اپنے وقت دی پابندی کرو، اس وقت تمہیں نہ ہونا، ایک جگلہ میں آخدہ ہونا کہ شیطان مو اگ لگ جاندی ہے، اندے چیلے چمچے پھڑ دینے، شیطان مو اگ لگ جاندی ہے، اندے چیلے چمچے پھڑ دینے، شیطان مو اگ، وہ تو انہوں کوئی نہیں پھد کے رہ جاندہ، شیطان مو اگ لگ جاندی ہے، اندے چیلے چمچے پھڑ دینے، شیطان مو اگ لگ جاندی ہے، اندے چیلے چمچے پھڑ دینے، سرکار دے عاشق وج گج کے میلاد نبی دا کر دینے، سرکار دے عاشق وج گج کے میلاد نبی دا کر دینے، سرکار دے عاشق وج گج کے میلاد نبی دا کر دینے، سرکار دے عاشق وج گج کے میلاد نبی دا کر دے۔ کیوں؟ وہ ہوندہ کیے جدو 14 اگست بیٹھ جا، جدو 14 اگست ہوئے وہ تو جھنڈیاں لاندے ہو نا، سارے رہندے نے، یہ 14 اگست دن سارے بنائے نے، تے جدو کیوں بنائے دینے کہ پاکستان ملی ہے، تجیندہ صدقہ پاکستان ملی ہے، اور تیرے گھر پتر جمعے تے پورے محلے وچ مٹھیائی ٹوئے، تجیندہ صدقہ رب پتر ونڈے نے، اوتھے مڑ تو خاموش رہے، تی تو بڑا بات دیا نا تو اور پوری دنیا چ کوئی اس واسطے کل دا دن دل کھول کے خوشی کرو، عبادت بھی کرو، خوشی بھی کرو، آتش بازی بھی کرو، گوئے بھی چلاؤ، درود و سلام بھی پڑھو، نعرے بھی لگاؤ، کیونکہ کل دا دن تجدیدی عہد دا دن ہے، تجدیدی عہد دا دن ہے کہ اللہ اور اس نے محمد، اللہ کے سوا کوئی معبود نہیں، کوئی عبادت لائق نہیں، محمد صلی اللہ علیہ وسلم او دے سچے رسول ہیں، بے شک او دومی ہائے، تی آج بھی صلاح کر لو، دیکھیں یہ برادری جڑی ہے وہ سوچی پئی، آج بھی پھر کل دا دن اینو فایا نہیں کرنا، ہر کام چھوڑ کے، اچھا ہون دفو نبی کریم دی محبت دینے چاہیے، سمجھ آئیے، آج کون ہے جڑا داڑھی رکھے گا، پتہ تو ہون لگنا ہے نا، جڑا آج رکھے گا انہوں رنگ چڑھ جان گے، کو بندہ ہاتھ کھڑا کرے، جی منہ بول کے دفعہ منہ بول کے،
کون کون رکھے گا؟ رکھ رہی رکھی ہوئی کام ہوندی ہے اللہ پاک دی قسم اور رکھی ہوئی کام ہوندی یہ پھیفو دفن رکھ رہی ہے پوری مٹھ بھر مٹھ تو بعد بھی شک کٹاؤ اچھا پھیفو دفن رکھ رہی اور کیا رکھی جی ماشاءاللہ ریاض پپڑے آئے نمی سنت رسول رکھ رہی اور کیا رکھی کوئی بات نہیں چھوڑنا نہیں بالکل بھی نہیں چھوڑنا اور کیا رکھی اچھا ایک دفعہ کھان یہ جڑے اکوارے بیٹھے نے یہ نہ تو چلو پردین ہے حالانکہ شریعت مجبوری نہیں منے دی شریعت مجبوری نہیں منے دی چلو یہ نہ تو پردین ہے تو جڑے آلو لاد آدھے بیٹھے نے انہوں نے کیڑا ہوا ہے اور کیا رکھ رہی یہ فاریاں رکھ لئی جنہ رکھ رہی ہے انہیں رکھ لئی رکھی کم ہوں دی ہے ریاض نے رکھ لئی حیف دفن نے رکھ لئی قیوم دا اعلان میں آپ پہ کر چھڑنا یہ آج بچنا وہ بھی فیلن میں ماشاءاللہ انہیں اگے ہی رکھ لئی انہیں اگے ہی رکھ لئی کیونکہ رکھی کم ہوں دی ہے نا انہیں اگے ہی رکھ لئیے اور یاد رکھو جنہیں اگے رکھی جنہیں آج رکھی اے اللہ دے حکم نہ دعا جہانا ہی تر گئے اور جنہیں فڑے اللہ عمل دی تو پھیک دے وہ سارے ہی تر گئے لیکن ہون افتو پھرنا نہیں جڑا افتو پھریا وہ پھر برباد بھی ہو گیا وہ مرتد بھی ہو گیا اور فڑو میری گفتگو ختم ہو گئی جی میری گفتگو ختم ہو گئی آخری پیغام جندہ کوئی پیر نہیں اندہ بھی شیطان مرشد ہے تے اوف مڑ جڑے کھاتے پینا ہے اوفی پینا ہوندہ ہے نا آج جڑے میرے باہو دے بیڑے چلنا ہوئے جنہیں بیت ہونا ہوئے جڑا آج بیت ہوئے گا اور ساری زندگی شیطان تو پاک ہو جائے گا یہ بھی پیغام ہے اور تسی مرد ہونے کرو کہ جو بھی تکلیف ہے نا تسی سارے ہکو باری دم کرا لو اینج ہتھ رکھ اپنے دل تے اور دل دا اصل ڈاکٹر تو میرا پیر باؤ ہے نا تسی پتہ نہیں کیا لیا ڈاکٹر کو لگے بدے ہو اچھا انہوں فکر کرو دل تے ہتھ رکھ کے اللہ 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 آج ساریاں بیماریاں دور اس میں فاتح فکر کرو اللہ محمد الرسول اللہ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے اللہ پاک جنہ آج چہرے تے سنت رسول رکھی جڑیاں میری امامت بھیڑا برکہ اور پردہ کرنے دار ادا کیتا ہے اللہ پاک سب تے فضل و کرم فرمائے اور دوستو کل دا دن میں پھر عرف کرا گا انہوں فایا نہیں کرنا گھر گھر نبی دا میلاد من لو کیونکہ گھاٹا پوے ایکو گھٹ کر گھاٹا پوے کاروبارے تتا بھی میرے نبی دا میلاد کیتا کرو موڑ زندگی گھاٹا نہیں آئے گا تیجے بیماری ہوئے تتا بھی میلاد کیتا کرو تجھے خوشی ہوئے تو تامی پائنتن پاک دی محفل سجائی کرو اور عقیدہ رکھو کہ علی نال مغف رکھیں انجے تو نہیں کمیا اتھے تیرا حج ہوئے
جتھے علی جمعہ آ میرے نبی نو بشر بشر کہن والے میرے نبی نو بشر بشر کہن والے کسے گل نال بشر بنا کے دف بشر بشر دی دعائی پائی پھر دے آج نور تے بشر دا جھگڑا مکا کے دف اوہ نتار شانتے وانج میراج کیتا ہے تو بنے رہے تکڑ تے جا کے دف جن آج داڑی رکھی ہے وہ ہاتھ اچھے کھڑے کرو تاکہ توڑا کیمرہ بھی ریکارڈ کرے تیانہ ریکارڈ کرے ماشاءاللہ ڈی ایف بھی رکھ دے اللہ پاک اور پائیتن پاک دے 5 پتر دینے نے کاری کمری علی فرکار دفت اس وقتے کیونکہ نبی دے میلاد دا مطلب یہ نہیں بھی چھڑے چاول پکائے تے کھا چھڑے میلاد دا مطلب ہے بھی فونے دے طریقے تے عمل کرو تو فی نمافی بڑھ جاؤ تو فی ماں باپ دے غلام بڑھ جاؤ تو فی قبلی والے دی سنت مجھے تے سجاؤ حالا ایک دفعہ کھا آخری گل پڑھو کھا کلمہ عورت دے چہرے دی سجاوٹ مرکہ ہے مرد دے چہرے دی سجاوٹ داڑی میں تو ہاتھو پوچھدا تو فی دفعو بھئی جی چہرہ ہوئے روزانہ انجی میں چھلیا یا آلو ہوندہ ہے یا بھنڈا دا چماٹا ہوندہ ہے وہ چہرہ سونا ہے یا قیوم دا چہرہ سونا ہے سچی گل کرے آجے کین دا چہرہ سونا ہے تو موڑی ہو جا بڑھا دے ہو نا ہاں جی یہ ہو جا بڑھا لو اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے درود و سلام مصطفیٰ دفت کھڑے مصطفیٰ جانے